سیالوی صاحب، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، پیر سیال پیر سیال، لاجپال لاجپال، تاجدار ختم نبوت، ماشاءاللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. مسلمان ہمیشہ دل دی تختی نوٹ رکھی کر، متا کہ نوٹ کہ ویلے عبارت کرنی پہ جاوی. مسلمان ہمیشہ دل دی تختی نوٹ رکھی کر، متا کہ نوٹ کہ ویلے عبارت کرنی پہ جاوی. تے صدا تکویر اس طرح باوائی ہو پسکتا کر، متا کہ پچھ مجینے دی زیارت کرنی پہ جاوی. انتہائی خوش وقتی، خوش نصیبی آپ سب عزاب دی اور میری اللہ کریم آج دی سوہنی و برکت سوہانی محل پاک اپنی بارگاہ وچ قبول فرماوے. نہایتی ممنون اور مشکور ہاں اپنے بڑے بھائی برادر اکبر انتہائی مشفق و مہربان جناب قبلہ صاحب زادہ احسن تسین سیالوی صاحب دا، جنہوں نے حکم کیتا اور بندہ نجیز دی بالکل مختصر جی حاضری. مالک کائنات میرا پڑھنا آپ احباب دا سماعت کرنا اپنی بلند بارگاہ وچ قبول فرماوے. جڑا جڑا بندہ زہرات بابا دے ذکر چا لا کے، زہرات بابا دے ذکر چ خوش بیٹھا ہے، ایک دفعہ درود و سلام نو بارانا آقا علیہ الصلوۃ والسلام نو سلامن واسطے، مینوں سلامن واسطے نہیں، اس یقین و اس ایمان دے نال پڑھو کہ اسا کریے تے زہرات بابا سن دا. کوئی زبان خاموش نہ رہے. الصلوۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ و علی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. صلى الله عليه وسلم. ایک دفعہ محبت دینا سبحان اللہ بولو.
شرم تو جیندے ناسے طیب بھائی در جدن دا تکے آئے متنی دا توٹ گئے تار آپ مڈن دے آتی ہے تو مالک ہی کہوں گا
اربانوں نے دردے پہنی تیری گوبیاں تیریاں نوکرا جاگرنوں گلہ غیروں نے کردے پہنی تے مجبور یتیم کنگال کدھر چلک دکھا نہیں تا چند